میرے ہاتھ چ فتاوا عزیزی شیخ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ دا ایک ہی تانوں رجا دے سی قسم خدا دی انگریزی سکولی شیطان طبقہ جڑا نا وہ جی شیخ عبدالعزیز نے کہا انگلش پڑھنا جائز ہے. وہ پی کھڑے نے بے ایمان اگوں پیچھوں جی پی جاندے لا تقربوا الصلاۃ یہ اسی طرح پیتی کھڑے. توجہ نال بول سبحان اللہ. صفحہ نمبر 186 فتاوی عزیزی اصل فارسی حصہ پہلا شیخ عبدالعزیز محدث دہلوی کا بیان سنو. بتعلم انگریزی یعنی آئین خط و کتابت و لغت و اصطلاح ایہارا دانستن باقی ندارت اگر بنیت مباح باشد تب جا کے اگر بنیت مباح باشد تب جا کے مباح ہوگا. زیرا کے در حدیث وارد است کہ زید بن ثابت بحکم حضرت صلی اللہ علیہ وآلہ وسلم آشاب وسلم روش خط و کتابت یہود و نصارا و لغت آہارا مختبود برائے ای غرض کہ اگر برائے حضرت علیہ السلام خطے و ای لغت و رسم خط برسد جوابیات توانت نوشت و اگر با مجرد خوش آمد آہا و اختلاط با آہا تعلم ای لغت نماید و با ای وسیلہ پیش آہا تقرب جوید بس البتہ حرمت و کراہت دارد. شیخ فرماتے ہیں اگر کوئی جائز نیت کے ساتھ محض انگریزی زبان سیکھنا جائز نیت ہو تو خالی اس کا رسم خط سیکھنا اس میں حرج نہیں. حضرت زید بن ثابت کے فعل دلیل واسطے لیا نے اگے فرماندے نے اگر بمجرد خوش آمد آہا اگر سکھے انگریزاں دی خوش آمد واسطے اگر سکھے انگریزاں دی خوش آمد لئی و اختلاط با آہا انگریزاں نال میل جول تعلق رکھن دی خاطر سکھے تعلم ہی لغت نمایت بابئی وسیلت اس نو ذریعہ بناوے انگریزاں دے قریب ہون دا. فرمایا پھر یقیناً حرام ہے. پہلے دن تو لاڈ میکالے تو جدوں سر سور سر سید نے یہ انگلش لئی تھی کی مقصد رکھیا سی انگریزوں کا دوست بنیں گے انگریزوں سے میل جول رکھیں گے ان کی ملازمت حاصل کریں گے. شیخ عبدالعزیز نے یہ گل کی کہ حرام لے اگلے کہہ رہی یہ حرام تائیں جو کافراں دے تعلق پیدا ہو سن مسلمان قریب ہون گے برباد ہون گے تا حرام ہے. معلوم ہویا جو مقصد انگریزی دا اج ہے وہ حرام ہے. شیخ عبدالعزیز دا بیان بھی یہ ہوئی امام احمد رضا دا بیان بھی یہ ہوئی انہاں بھی یہ لکھیا ہوئے شرطاں لکھیاں علماء دی توہین دل وچ نہ آوے نبی دا کوئی فرض دین دا نہ چھٹے ہجی دین پورا ہوئے سجنا تے علماء دی بےزتی اس نصاب دے اندر قرآن شریعت دی بےزتی اسلام والیاں دی بےزتی اللہ دے نبیاں پاکاں دی بےزتی توہین وچ سارا کچھ سکھایا جاوے. مفتی ارب و عجم حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی مدظ اللہ العالی کے حقائق پر مبنی ایسے روحانی بیانات جنہیں سن کر مرد مسلم نیند غفلت سے بیدار ہو کر اپنی منزل حقیقی کی طرف انشاءاللہ تعالی روا دواں ہو جائیں گے.